گیا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ تو میں ترتیب سے آپ کے باپ کے سامنے کچھ پیسے کا کوئی چکر نہیں، تھوڑے بھی ہوں پھر بھی چل جائے گا، کم زیادہ ہوں پھر بھی چل جائے گا۔ تو میں آپ کے باپ کے سامنے ذرا تسی ایتھے آؤ نا، ترتیب سے جملے پیش کروں گا کہ مت یقین کر اپنے ہاتھ کی ان لکیروں پہ، قسمت ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے۔ اس کے بعد میرے آقا کی شان کے چند جملے پیش کروں گا۔ کچھ دولت پہ ناز کرتے ہیں، کچھ شہرت پہ ناز کرتے ہیں، ہمارے ہاتھوں میں ہے دامان مصطفیٰ، ہم اپنی قسمت پہ ناز کرتے ہیں۔ ہمارے ہاتھوں میں ہے دامان مصطفیٰ، اللہ کی قسم مینوں جگان دے بڑے بڑے وال آندے جے، اللہ جانتا۔ تو انشاءاللہ میں کوشش کروں گا، بلکہ میں پہلے تو کوشش نہیں کروں گا کہ آپ خود بخود دیکھیں۔ حمد باری تعالیٰ توجہ سے سماعت فرمائیے گا۔ سارے آکھن مولا تیرا تیرا اج میں بھی آکھاں تیرا تیرا تے مولا کچھ نہیں گھٹدا کدی تو بھی چھٹ میرا کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، میری چولی بھر دے مولا، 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 میں تیرے در تے آئیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ پڑشی گنگے نو اجازت جنوں اللہ تبارک و تعالیٰ نے زبان دیتی جو پڑھیے، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ کرم
साइया कर दे करम रब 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 साइया मेरी झोली भर दे मौला मेरी झोली भर दे मौला मैं तेरे दर पे आया कर दे करम रब साइया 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 मेरी झोली भर दे मौला मेरी झोली भर दे मौला मौला में झोली भर दे मौला मैं कर दे आइया कर दे करम रब साइया कर दे करम रब साइया निकल जाए रब साइया कर दे करम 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 रब साइया सुभान अल्लाह आप ना आते तो जमाने में अंधेरा होता तो जमाने में अंधेरा होता इब्राहिम भाई पीछे पीछे बह रहे की गल खैर तो है अब ये समाज फरमाइएगा कि मुश्किल थे रास्ते आसान हो गए मुश्किल थे रास्ते आसान हो गए दुश्मन ये देख कर हैरान हो गए दुश्मन ये देख कर हैरान हो गए मेरे नबी ने दुनिया में रखा जब कदम पत्थर भी कलमा पढ़ कर मुसलमान हो गए पत्थर भी कलमा पढ़ कर मुसलमान हो गए ऐसा जुमला पेश करेगा जदों परदेशी तौर पे गूंगा मेरा मेरे आका दी शान का जुमला सुनेगा यकीनन कहेगा अल्लाह सोनिया आज के अज मैनू भी जबान अता कर दिंदा मैं भी मेरे आका दी शान का जुमला सुन के मोहब्बत दे नाल बुलंद आवाज दे नाल बोल के कहता सुभान अल्लाह ज़बाना वाले जुमला मैं पढ़ागा अपना सच्चा बाजू लड़ा के कहना पड़ेगा सुभान अल्लाह कि तन तन की सता के जामना होर गल तन तोड़ विखामना होर गल तन तन की सता के जामना होर गल तन तोड़
کوئی کڈ لینا انگلاں چ چلاونا ہور گل پانی پانی زمین چ ہر کوئی کڈ لینا انگلاں چ چلاونا انسان دے قدماں پڑ لے کے پتھراں نوں پڑھاونا ہور گل انسان دے قدماں پڑ لے پتھراں نوں پڑھاونا ہور گل کہنا پڑے گا کہ پتے دا نبی نال پیار ویکھیا ربا تیرا نبی نال یہ تو میرا پہلا اجے میرا اور جاکا کھلنا ہے جب میں مزید پڑھاں گا نا ہاں کھلے گا نہیں سفا جی جی تسی شفقت کرو گے نا ایک باری اور کہو سبحان اللہ کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا اگلا جملہ سنو گے اللہ دی قسم تڑپ جاؤ گے ساکی صاحب تھوڑی دعا کا میں منتظر رہوں گا کہ ربا تیرا نبی نال ربا تیرا نبی نال میں پیار ویکھیا سب نال سونا تیرا یار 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 ویکھیا اور کیویں کراں ذکر آندے حسین جمال دا کوئی بھی نسانی بی بی آمنہ دے لال دا کوئی بھی نسانی بی بی آمنہ دے لال دا کوئی بھی نسانی بی بی آمنہ دے لال دا تھلے کا تکوے کا پنار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا ستایا سمنا تائیں نال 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 جندائے ستایا سمنا تائیں نال نال جندائے ایک تھا تے جا کے جبرائیل رک جندائے ایک تھا تے جا کے جبرائیل رک جندائے اساں تے بن کا پر ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا سب میرے ذہن میں جملے تو اور بھی بڑے تھے لیکن میں یہ نہیں سمجھتا کہ میں زیادہ دیر پڑھتا رہوں پرنتو اللہ کی قسم 2-2 گھنٹے میں پڑھتا رہنا جب میرا گلا کھل جائے آج جو کہہ رہے ہیں معافی دے دو لیکن میرے آخری جملے سماعت فرما دیجیے گا کہ اپنے ہاتھ کی سبھی انگلیاں مجھے اچھی لگتی ہیں ڈبنگ بالکل کام کر دے اپنے ہاتھ کی سبھی انگلیاں مجھے اچھی لگتی ہیں نہ جانے کون سی انگلی کو پکڑ کر میری ماں نے مجھے چلنا سکھایا ہوگا انشاءاللہ آپ کو بھی مزہ آئے گا آپ کے لیے بھی نہ جانے کون سی انگلی کو پکڑ کر میری ماں نے مجھے چلنا سکھایا ہوگا سخت راہوں پہ سفر آسان لگتا ہے یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے اس روز میری ماں سوئی نہیں تابش اس روز میری ماں سوئی نہیں تابش میں نے ایک بار کہا ماں مجھے ڈر لگتا ہے اور پنجابی کے اندر کہندا جاواں کہ ایڈی گوڑی چھان نہیں لگتی دوجی واری ماں نہیں لگتی رب نے ماں کو یہ عظمت کمال دی ماں کی زبان پہ آئی ہر مصیبت بھی ٹال دی رب نے ماں کے پیار کی کچھ اس طرح مثال دی اور جنت اٹھا کے ماں کے قدموں میں ڈال دی ماں کی قدر تو ادو پتہ لگتا ہے جب دعاواں کرنے والی ماں اور متھا چمن والا ابا اس دنیا نو چھڈ کر کے منا مٹی تے تھلے آ جان پتر تے کوئی اوکھا ٹائم آوے تے رو کر کے کہندا ہے ماں تیریاں دعاواں دی بڑی لوڑ سی ابا تیریاں دعاواں دی سکے رخ کدی ساوے نہیں ہوندے انہاں ساویاں بھی سک جانا مویاں بندیاں مڑ کے نہیں آنا آپ ماں کی شان کو سنتے رہتے ہیں میں 2 جملے آپ کے باپ کے سامنے ابے دی شان بھی ادھر آ جائے گی تے امی دی شان بھی آ جائے گی تو یہ سماعت فرما لیجیے گا کہ ویر بھی دے
ਅਤੇ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਸਿਰਾਂ ਦੇ ਲੋਗੋ ਤਾਟ ਨਿਗਾਉਂਦੇ ਅਤੇ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਮਾਂ ਬਾਪ ਨੇ ਜੰਨਤ ਦੋਵੇਂ ਇਹ ਪਾਕ ਨਬੀ फरमा गए माँ बाप ने जन्नत दो में